بابا ٹھیک ہو تب یہ سی ٹھیک ہے شکر تو سنا کام شام صحیح چل رہا ہے شکر مالک دا کرم اچھا تو کام دا کرم بہترین اور کوئی نمی تازی سنا ہو یہ رقبہ شقبہ ٹھیک رہی ہے نے الحمد شکر ہے ذات اللہ کھانا چنا ٹھیک السلام علیکم اچھا وعلیکم السلام بھائی جان اسی جامنا جنگ اچھا پیٹرول گیا پیسے آنی ہے پیٹرول پوا جائی سن تھوڑ جی پیٹرول جو کہ پیسے تو دیو چل جا پیسے کوئی نہیں پیٹرول پونا تو سفر تو جاونا ہے احسان ہو سی مہربانی ہو سی مسافر بندے ہیں تے پیسے دیو چا پیٹرول دے چلو اسی سفر کر لئی سیں تہاڈا جڑا نا بڑا احسان ہے پیا ہر گل ہے اسف خان بندہ تے یہ جی نہیں معلوم ہوندا تے نال بندہ ای نہیں کردا جویں کردا پیا جی ہاں اے ہے مجبور شدہ چلو دینے آیا دینے یار کچھ نہیں مہربانی ہو سی جی تہاڈی بڑی بڑی اللہ تے ہے جڑا دیندا پیا بڑی ہے بڑی مہربانی بڑی خدا میرے میں دیندا پیا بڑی مہربانی بڑی مہربانی ہن پہنچ وے سو پہنچ وے سو بس ہن کہ پیٹرول پوا کرے وی نہیں نہیں پیٹرول پوا لے سن بڑی مہربانی بڑی مہربانی ٹھیک ہے ٹھیک ہے بڑی مہربانی شکریہ ٹھیک ہے ٹھیک ہے ایک دو لائن آصف خان گل اے ہے جی ہاں دیکھنا پیٹ تے مجبوری بندے کول کے کرا لے دی کوئی گل نہیں بابا بالکل نہیں ویکھ لا ہاں اے غریب دا پٹرول مکا یا جی نہیں ہے جی ہاں اگر اے لوٹیر ہوندا تے اے نال اے عورت نہیں عورت نہیں لین بابا اے گل پرانا بندا بڑی سمجھ دی گل کیتی سی توبہ کرنی چاہیے پپو خان بالکل توبہ کرنی چاہیے کسے نال نہ ہوے ہاں اللہ کسے نال نہ کرے کسے نال نہ کرے انشاءاللہ خیر نال جاون جی بندے بہت مجبور ہوندے دیہڑی اپنی سہی لگی آئی اپنی دیہڑی نہ بنے تو جنگ جان آئی مینو بندے ہوئے معلوم آصف خان اور پپو خان آہو نا پتہ کرا تے اوے بندن دے دین جھنگ وانا تے میں تے شک بندا اے پیسے گڑ دے بیٹھے ہائے میں نہ پتہ تے کر ہاں بابا گل اے ہاں ای دعا کھلا نہیں دو جڑے بندے آتے ہاں نا ہاں تے اسا جھنگ وانا ہاں تے اوڑا تو لئی ودائی اچھا اوپر ویکھ لا اس اوپر لگ دے اوے پیسے گڑ دے بیٹھے انہاں دے کول پوچھا ہاں تے صحیح آہو نا جنگ وی جنگ وی پیا ہوں تاری سدا کی کرنا چاہیے معافی کو غلطی ہو گئی تے سانو تو سانا معافی دیو جا میری گل سنو آصف خان جی عورت نہ ہوندی نا جی تینو سمجھا چھڑایا نہیں جی نہیں معافی دیو جا معافی تو عورت نو ڈھال بنا کے نہیں نہیں تو سانا معافی دیو جا لوک نو کین دیو منگ دیو نہیں دی وجہ تو جڑے لوک مستحق ہیں او غریب رہ کے نال دیاں بہن تے ایکو طریقہ پینن دا تو جی میرے کر معافی دیو جا اس واسطے دوستو السلام علیکم میرے دوستو اے ساڈا ساری ویڈیو بناون دا اک مقصد آ کہ لوگ تسی ویکھو سن شہراں دے وچ کوئی ادا ساڈی جیب کٹی گئی ہے کوئی کچھ مگر اج اک ہور طریقہ آیا ودا عورتاں نوں نال لے کے ٹرنا ہر چوک وچ ہر گلی وچ انہیں پیسے منگنے اگے ون کے سانو فول بناونا اس واسطے میسج دے رہے ہیں
ਇਹੋ ਜਿਹੇ ਲੁਟੇਰੇ ਤੂੰ ਜਿਹੜੇ ਔਰਤ ਨੂੰ ਢਾਲ ਬਣਾ ਕੇ ਲੁਟੇਂਦੇ ਹੈ, ਇਹੋ ਜਿਹੇ ਲੋਕ ਤੂੰ ਉੱਚਾ।